کرتے نہیں بیٹھا کہ تیریاں سن کے چپ ہو جائے. اسی نبی پاک دے صحاب دے بھی غلام ہاں, نبی دی ازواج دے بھی غلام ہاں, نبی دی اہل بیت دے بھی غلام ہاں. اسی نہ رافضیاں نہ خارجیاں نہ تفضیلیاں, اسی الحمدللہ اہل سنت والجماعت ہاں. ساڈا عقیدہ او عقیدہ ہے جڑا مجدد الفسانی دا عقیدہ ہے. ساڈا عقیدہ او عقیدہ ہے جڑا امام احمد رضا خان دا عقیدہ ہے. اسی الحمدللہ اج بھی اسے عقیدے تے قائم ہاں, اور اللہ دی بارگاہ وچ دعا کرانگے رب العالمین اسی بڑے بڑے برج الٹ دے ویکھے, اسی ڈالراں دی چمک تے بڑے بڑے مناظرے اسلام ڈول دے ویکھے. رب العالمین تیری بارگاہ وچ دعا کرنے ہاں سانو اپنیاں ہستیاں وچوں کسے دا بے ادب نہ بنائی, سانو اپنیاں ہستیاں وچوں کسے دا بے ادب نہ بنائی, سانو انہاں دا ادب کرن دی توفیق عطا فرمائی. رب العالمین زندگی تے ہے گزر جائے گی, انہیں گزر جانا ہے, مالک ساڈی اخیر چنگی کریں. اسی انہاں دے بھی پیار کرن والے ہوئیے, تیرے محبوب دا بھی پیار کرن ساڈے دلان دے اندر ہوئے, تیرے محبوب دے اصحاب دا پیار بھی ساڈے دلان دے اندر ہوئے, اور تیرے محبوب دی ازواج دی محبت بھی ساڈے دلان دے اندر ہوئے. حضرات جی وقار اج لوکی جناب طرح طرح دی بکواسات کردے نے اور بکواسات کردے نظر آندے نے. سانو جناب جڑا درس دیتا جاندہ او جناب چھاڑ دیو جی, جڑا جتھے لگا انہوں لگا رہن دے, جڑا جو کردہ انہوں کرن دیو. اور میں نہ بے وقوفا جڑا جتھے لگا وہ لگا رہندا تے رب نو 1,24,000 کم و بیش انبیاء کلن دی کیڑی لوڑ سی, جتھے کو لگا رہندا. رب نے کیوں 1,24,000 کم و بیش انبیاء اس کائنات تے مبعوث فرمائے؟ چلو نبی چون گئے, نبیاں دا زمانہ موک گیا, جڑا جتھے لگا رہندا رب نو کیڑی لوڑ سی تبا تابعین بنان دی, رب نو کیڑی لوڑ سی کدی غوث کتب ابدال کلندر بنان دی. رب نے انہاں دی ڈیوٹی لا دیتی. اور میرے پیاریو جڑا تانوں پٹکدا نظر آوے انہوں پٹکن نہ دیا جے, اہدنا الصراط المستقیم تے لے کے آوے جے. رب نے انہاں دی ڈیوٹی لائی تے رب نے 1,24,000 انبیاء کم و بیش وہ بھی صرف اس وجہ تو اس کائنات تے مبعوث فرمائے نے کہ انہاں لوکاں نوں پتہ چل جائے راہ ہدایت او یہ جندے تے رب دے نبی چلن گے, رب دے ولی چل دے نظر آن گے. حضرات جی وقار اپنی بات دا آغاز اس بات تو کرنا چاہنا. کل ایک کلپ جڑا نا وہ نظر چو گزرے ہے, مناظر اسلام پیر طریقت راہبر شریعت جناب پیر سید عرفان شاہ مشہدی صاحب. یہ بات یاد رکھنا اج سادات دے نا تے لوکاں دے عقیدے لٹے جا رہے ہیں. سادات دے نام تے لوکاں دے عقیدے لٹے جا رہے ہیں. میرے استاد اکثر فرماندے ہوندے نے کہ گڈی خراب ہو جائے تے گڈی بدل لیندے ہو, جے پیر دا عقیدہ خراب ہو جائے تے گدی نہیں بدلی جا سکتی, گدی بھی تے بدلی جا سکتی ہے نا. یہ کوئی جناب عرشاں تو نہیں لتھے کہ انہاں دی تعظیم ساڈے تے واجب ہی رہنی ہے, پاویں صحابہ دے گستاخ ہو جان, پاویں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی اہل بیت دے گستاخ ہو جان. بڑی عزت کری دی سی, بڑا مقام اللہ نے عطا کیتا سی. او بندہ جڑا ساری زندگی صحابہ دا دفاع کردا رہا, سیدنا امیر حمزہ دا دفاع کردا رہا, سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دا دفاع کردا رہا. آج جناب انہاں دیاں چوڑیاں چ خود بہ رہے ہیں. میں کیا عقیدہ ڈالر دی چمک تے نہیں بدلدا, عقیدے دا محافظ اگر آمینہ دا لال ہوئے تے پھر نہیں بدلدا. جے عقیدے دی حفاظت آمینہ دا لال کر لیا ہوئے تے پھر نہیں بدلدا. او علامہ صاحب نا کچھ اس انداز نال ایک بات واضح کرن دی کوشش کر رہے سن کہ جی او فلانے مفتیو, فلانے مولویو, فلانے رضویو, اللہ ایک کے. وہ دسو سارے اللہ ایک مندے نے, کیڑا نہیں مندہ؟ وہ نا گل دا انداز کچھ اس طرح دا سی. جی میرے ہاتھ وچ کتاب ہے, اللہ حضرت فرماندے نے جدو حضرت علی پاک خلیفہ بنے اس وقت زندہ انسانہ وچوں سارے دا عقیدہ ایسی, سارے زندہ انسانہ وچوں علی المرتضیٰ دا مقام بلند سی. میں نہ شاہ جی اے علی المرتضیٰ جدو خلیفہ بڑے نے ادوں دی گل لے, ادو شیخین نہیں سن ہے, شیخین دا بھی سال ہو چکے اسی. تے جڑا بالاجماع عقیدہ ہے تمام اہل سنت دا عقیدہ ہے وہ اے وے افضل البشری
بعد الانبیاء کائنات ایکو ذات سیدنا صدیق اکبر دی ہے افضل البشری بعد الانبیاء کائنات ایکو ذات تو سیدنا صدیق اکبر دی علی پاک دا مقام اپنا عمر پاک دا مقام اپنا عثمان غنی دا مقام اپنا لیکن جڑا مقام اللہ دے حبیب نے سیدنا صدیق اکبر نو عطا کیتا ہے وہ کائنات کسی اور صحابی نو ملے ہی نہیں اور اس حدیث پاک جڑی اے حدیث مبارک ہے غالباً حضرت ابو دردہ رضی اللہ تعالیٰ عنہ آپ اس گل دے راوی نے آپ فرماندے نے میں دیکھیا کہ حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ چل دے جا رہے ہیں آپ چل دے جا رہے ہیں آپ دے اگے اگے ایک صحابی پہ چل دے آپ دے اگے اگے ایک صحابی پہ چل دے جدو صحابی نو سیدنا صدیق اکبر تو اگے چل دیاں ویکھیا نا سیدنا امام الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے تو سرکار نے اس صحابی نو اپنے کول بلایا فرمایا تینوں نہیں پتا صدیق اوے جے دے تو افضل شخص تے نہ آج تک سورج طلوع ہویا تے نہ غروب ہو سکتا ہے صدیق ایڈا افضل ہے تے حضرات جی وقار جنہوں افضل اللہ دا محبوب آپ بناوے جنہوں افضل اللہ دا محبوب آپ بناوے انہوں میں تے تو دا رتبہ کٹا سکنے ہیں او دا میں تے تو رتبہ کٹا سکنے ہیں یا تیرے میرے آنکھیں دا نمبر کٹ ہو جانا ہے نا سیدنا صدیق اکبر پہلے خلیفہ بھی نے تے افضل البشر بعد الانبیاء بھی نے حضرت محمد بن حنفیہ آپ فرماندے نے میں حضرت علی المرتضیٰ دی بارگاہ وچ گیا اسی علی پاک نو بھی مننے ہاں تے علی پاک دا عقیدہ بھی مننے ہاں اسی علی پاک نو بھی مننے ہاں تے علی پاک دا عقیدہ بھی مننے ہاں علی پاک نے سانو دسیا انہاں دا مقام و مرتبہ کی ہے علی پاک نے سانو دسیا انہاں دا مقام و مرتبہ کی ہے حضرت محمد بن حنفیہ فرماندے نے میں حضرت امام الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وسلم آپ دے پیارے یار حضرت سیدنا علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ آپ دی بارگاہ وچ گیا میں جا کے ہاتھ جوڑ کے عرض کیتی حضور مینوں اے تے دسو نبی پاک علیہ السلام تو بعد سب تو افضل مقام کدھا ہے سبحان اللہ اچھی بولو ذرا سبحان اللہ اے کوئی مفتی ملوانا عقیدہ نہیں پہ دسدا مدینۃ العلم پہ دسدا ہے سبحان اللہ حضرت جی وقار حضرت علی عقیدہ دسن لگے نے حضرت محمد بن حنفیہ فرماتے نے میں جدو یہ سوال کیتا کہ کائنات دے محبوب علیہ السلام دی ذات تو بعد سارے نالوں ذات کے دیئے حضرت علی پاک نے فرمایا ابو بکر دی ذات ہے اچھی بول دے سبحان اللہ حضرت محمد بن حنفیہ عرض کرتے ہیں میں دوسری مرتبہ عرض کی تھی حضور دوجہ نمبر تے مقام کے دائے آپ نے فرمایا حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا آپ فرماتے ہیں میں پھر عرض کی تھی حضور تیسرے نمبر تے مقام کے دائے عرض کرتے ہیں میرے ذہن چ گیا خیال سی میرے ذہن چ گمان سی آپ اپنا نام لین گے آپ نے فرمایا پھر مقام عثمان غنی دائے پھر مقام عثمان غنی دائے حضرات جی وقار علی پاک پہ عقیدہ دستے نے پہلا نمبر ابو بکر دائے اچھی بولے ہو سبحان اللہ اے دمادم مست کلندر علی دا پہلا نمبر نہیں دمادم مست کلندر ابو بکر دا سینے دا زور لا کے دمادم مست کلندر ابو بکر دا یہ ساڑھا عقیدہ ہے کلہ ساڑھا نہیں مولا علی دا عقیدہ ہے اے مولا علی دا عقیدہ ہے مولا علی آپ پہ دس دینے سرکار تو بعد یہ کسے دی ذات افضل ہے تو ابو بکر دی ذات ہے سرکار تو بعد یہ کسے دا مقام ہے تو ابو بکر دا مقام ہے میں نہ شاہ جی علی پاک دے قصیدے تے پڑھنے چاہی دینے پر علی پاک دا عقیدہ بھی مننا چاہی دے تائیوں تے زیرت کرنے پڑھنا قصیدہ حق دے ولی دا پڑھنا قصیدہ حق دے ولی دا پڑھنا قصیدہ حق دے اسی منن والے ہیں اسی سارے دی شان مندے ہیں تے بابا دے بلند عرض کرو پڑھنا قصیدہ حق دے ولی
دا سارے لگا مل کے لگا نعرہ علی دا پڑھنا قصیدہ حق دے مننا عقیدہ حق دے ولی دا مننا عقیدہ حق دے ولی دا عقیدہ کیے حضرت امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے غلام حضرت مولا علی المرتضی آپ فرماندے نے جڑا مینوں انہاں نالوں افضل منے رب دی دے تے لعنت ہوے مننا عقیدہ حق دے ولی دا مننا عقیدہ حق دے ولی دا حضرت مولا علی المرتضی فرماندے نے جڑا مینوں شیخین تو افضل منے میں اندے تے مفتری دی حد لاواں اونوں میں جھوٹا قرار دینا وا اونوں میں 80 کوڑے ماراں گا میں شاہ جی تسی علی المرتضی دے ہرے کھا سکدے ہو ساڈے کولوں نہیں کھادے جانے اسی تے اقرار کرنے مننا عقیدہ حق دے ولی دا مننا عقیدہ حق دے ولی دا سارے لگا مل کے لگا نعرہ علی دا پڑھنا قصیدہ حق دے حضرات جی وقار اسی علی دا بھی علی نو بھی مننے ہاں تے علی دیاں بھی مننے ہاں اسی کلے علی پاک دے نعرے لا کے تے دوجیاں دا انکار کرنا لے نہیں جڑیاں شانہ رب نے تے رب دے حبیب نے ونڈ کے دتیاں نے اسی اوویں مننے ہاں اسی اسے ترتیب نال مننے ہاں حضرات جی وقار مت کسے دے ذہن وچ ہوے کہ اج جناب اسی علی علی کروا لیں گے میں نہ علی علی کرنا سوکھا ہے علی دے عقیدے تے چلنا اوکھا ہے علی علی کرنا سوکھا ہے علی پاک دے عقیدے تے چلیں گا تو پھر ایران دے ڈالر نہیں لبنے پھر عراق دے ڈالر نہیں لبنے پھر انہاں راضی نہیں ہونا یا اللہ رسول راضی کر لے یا پھر ایران دے ڈالر راضی کر لے راضی تے ایک شاہی ہونی ہے نا یا پھر ڈالر راضی ہونے نے یا پھر علی پاک نے راضی ہونا ہے جے علی پاک راضی ہو جائے کائنات دی ہر چیز تیرے قدمہ چاہ جائے گی دعائے کریا کرو سارے دوست احباب فتنیاں دا دور ہے اللہ مینوں بھی تے تانوں بھی ہر فتنے تو محفوظ فرمائے اور اللہ سانو انہاں پیاریاں دی نسبت عطا فرمائے سانو اللہ تعالیٰ انہاں دا بے ادب نہ بنائے کسے دا بھی بے ادب نہ بنائے کیوں جنہاں وچوں کسے ایک دا بھی بندہ بے ادب ہو گیا نا یقین کرو بے ادبی دا خائبہ بھی ذہن وچ آ گیا رب ایمان والی نس ختم کر دے گا یہ بات ذہن وچ رکھنا کوئی آکھے جی جناب کچھ بھی نہیں ہوندا میں نہ کل نو جدو تیرا جنازہ ہوئے گا ادو ویکھاں گا کہ رب دے رسول دے پیاریاں نال پیار کرنے والے دا جنازہ چوکھا ہوندا ہے یا اللہ دے محبوب نو ناراض کرنے والے دا جنازہ چوکھا ہوندا تے جناب عزت بطول کانفرنس کر کے بھی رب و عزتاں نہ دتیاں عزت بطول کانفرنس تے کر کے جناب رب و عزتاں نہ دتیاں وجہ کی ہے بطول بھی او دے تے راضی ہے جڑا صدیق تے راضی ہے سبحان اللہ بطول بھی او دے تے راضی ہون گیاں جڑا عمر تے راضی ہوئے گا سیدہ پاک بھی او دے تے راضی ہون گیاں جڑا عثمان پاک تے راضی ہوئے گا اے حضرات یہ وقار کسے دا شاید خائبہ ہوئے یا ذہن بد دماغی آئی ہوئے جناب صحابہ نو پاؤں کے اہل بیت نو اگے کر کے سی پار لنگ جانگے نا اہل بیت بھی اس بندے نو قبول نہیں کرنا جنہ نبی دے صحاب نو قبول نہیں کرنا اہل بیت نے بھی انہوں نے کوئی قبول نہیں کرنا جنہ نبی پاک علیہ السلام دے صحابہ نو قبول نہیں کرنا حضرات یہ وقار ایک بڑی پیاری بات ہے آخری بات سماعت فرماؤ اس بعد نماز ادا کریے تقریباً پچھلے ہفتے تو
بخار دی جڑی ہے نا وہ کیفیت ہے. صبح میرا دل کیتا کہ میں قاری رمضان صاحب نو کال کر دیاں. پھر انہاں مینوں کہا جے مینوں کہنا ہوندا تے مینوں 4 دن پہلے دسیا کرو. پھر میں کہا چلو میں آپ ہی اوکھا سوکھا جا کے پڑھاؤنا. تے ایک آخری بات سماعت فرماؤ، اس تو بعد پھر نماز ادا کریے. اج لوکی آندے نے جی انہاں دیاں نفرتاں بڑیاں سن تے خلافت تے قبضے ہو گئے تے خلافت کھو لئی گئی. میں نہ او علی جڑا شیر خدا ہے او دے کولوں کوئی شے کھو لوے. اچھی بولنا ہے. او تہاڈا علی شیر خدا ہوے تے او دے کولوں کوئی شے بندہ کھو لوے. مننے چ نہیں آوندا، مننے چ نہیں آوندا. تے پھر خوشی شے تے دوبارہ علی پاک بہ جان، یہ بھی مننے چ نہیں آوندا. اس کرسی جتوں حضرت ابو بکر پاک اٹھے، عمر پاک اٹھے، عثمان پاک اٹھے، پھر علی پاک اتھے ہی بہ گئے. ایڈا ماڑا علی ساڈا نہیں ہو سکتا. ایڈا ماڑا علی ساڈا. اسی تے علی پاک دے مرید ہاں تے ساڈے ورگی علی علی بھی کسے نہیں کرنی. یہ ذہن چ رکھیا جے. لوکاں نوں شاید کوئی نہ خام خیالی ہوئے، نہ ساڈے ورگا کسے نے علی نو مننا ہے تے نہ ہی علی کسے کرنی ہے. کیوں؟ اسی علی نو بھی منن والے ہاں تے علی دیاں بھی منن والے ہاں. اسی تے لوکاں نوں یہی دسنے ہوندے ہاں میں مرید ہاں علی دا، میرا پیشوا علی ہے. میں مرید ہاں علی دا، میرا پیشوا علی ہے. میرے پیر دا سوالی دنیا دا ہر ولی ہے. میں مرید ہاں علی دا. حضرت ابوبکر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے ایک مرتبہ حضرت ابو بکر صدیق اور حضرت مولا علی پاک آپ اکٹھے دونوں نبی پاک علیہ السلام دے کاشانہ نبوت تے پہنچے. ہن جدوں دروازے دے اگے پہنچ گئے نا، حضرت علی پاک آندے نے ابو بکر پاک نو دروازہ تسی کھڑکاؤ. سبحان اللہ. ایک گل بڑی سونی ہے تے بڑا سونا انہاں دا آپس دے اندر مکالمہ ہے. جے تہاڈی توجہ میرے ال ہوئی نا تے یقین کرو دل راضی ہو جائے گا، دل خوش ہو جائے گا. علی پاک نو ابو بکر پاک فرماندے نے دروازہ تسی کھڑکاؤ. سبحان اللہ. ہن علی پاک آندے نے دروازہ تسی کھڑکاؤ، ابو بکر پاک آندے نے تسی کھڑکاؤ. سبحان اللہ. تے ہن علی پاک حضرت ابو بکر دی شان بیان کر دے. جو اچھی بولو تو میں دساں. حضرت وقار حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے علی جی سرکار دے دروازے تے دستک تسی دے وہ. حضرت علی المرتضیٰ فرماندے نے ابو بکر میں اس بندے تو اگے کیویں نکل جاؤں، میں اس بندے تو سبقت کیویں لے جاؤں جے دے بارے اللہ دے حبیب نے فرمایا ہے اے دے تو افضل کسے شخص دے کائنات دا سورج نہ طلوع ہوئے گا نہ غروب ہوئے گا. حضرت ابو بکر فرماندے نے علی پاک میں پھر اس بندے تو سبقت کیویں لے جاؤں، میں اس بندے تو اگے کیویں نکل جاؤں جے دے بارے اللہ دے محبوب نے فرمایا ہے کائنات دے مرداں وچوں سب تو بہترین مرد نو میں خیر النساء عطا کیتی ہے. حضرت علی المرتضیٰ فرمان لگے ابو بکر میں اس بندے تو کیویں اگے نکل جاؤں، میں اس بندے تو کیویں اگے ود جاواں، اس بندے تو اگے پہل کیویں کر جاواں جے دے بارے اللہ دے محبوب نے فرمایا ہے جن نے ابراہیم دے سینے دی زیارت کرنی ہوے او ابو بکر دے سینے دی زیارت کر لوے. انجیے جویں انہیں ابراہیم دے سینے دی زیارت کیتی ہے. حضرت ابو بکر فرمان لگے علی جی میں اس بندے تو اگے کیویں لنگ جاواں، میں اس بندے تو اگے کیویں نکل جاواں جے دے
بارے اللہ دے حبیب نے فرمایا ہے حضرت آدم حضرت یوسف دا حسن حضرت موسیٰ دی نماز حضرت عیسیٰ دا زہد حضرت محمد صلی اللہ علیہ وسلم دا خلق جنہیں ویکھنا ہوئے اور علی دی ذات کو ویکھ لوے جنہیں نہ سارے نبیاں دیا صفات ویکھنیاں ہوئے اوہ علی دی زیارت کر لوے حضرت علی المرتضیٰ نے ہاتھ جوڑ دیتے عرض کر دینے ابو بکر میں اس بندے تو یہ کہ میں نکل جاؤں جیدے بارے اللہ دے محبوب نے فرمایا ہے کل قیامت دا دن آئے گا نفسی نفسی دا عالم ہوئے گا ہر بندہ ندامت دنال اپنا سر جھکایا ہوئے گا ندا آئے گی ابو بکر اپنے محبوب دنال جنت اندر چلا جا حضرت بکر حضرت ابو بکر صدیق آپ فرماندے نے علی جی میں اس بندے تو یہ گیکھی میں نکل جاؤں جن دے بارے اللہ دے محبوب نے فرمایا ہے غزوہ حنین دے موقع تے غزوہ خیبر دے موقع تے در کھجورائیں عطا کر کے اللہ دے محبوب نے فرمایا ہے اللہ تعالیٰ طالب و غالب دی طرفوں اس سارا کو جلیب نے بھی طالب واسطے میں حضرت علی المرتضیٰ فرماندے نے ابو بکر میں اس بندے تو یہ گیکھی میں نکل جا جملہ سنو گے سینے ٹھڈ پہ جائے گی جڑا حالے تک نہیں بولیا وہ بندہ بھی ضرور سبحان اللہ دی صدا بلند کرے گا حضرت علی پاک فرماندے نے ابو بکر میں اس بندے تو یہ گیکھی میں نکل جا جیدے بارے رب دا حبیب فرمائے ابو بکر میری آنکھیں جیدے بارے اللہ دا حبیب فرمائے ابو بکر میری آنکھیں حضرت علی المرتضیٰ فرما دینے اے علی میں اس بندے تو یہ کہ میں نکل جاؤں میں اس بندے تو یہ کہ میں نکل جاؤں میں اس بندے تو پہل کی میں کر جاؤں جیدے بارے اللہ دا حبیب فرماوے میری بارگاہ دے اندر جبریل آئے جبریل نے آنکھیں رض کی تھی سونا رب علی نل پیار کردہ ہے رب علی نل پیار کردہ ہے رب علی نل پیار کردہ ہے اللہ دے محبوب نے فرمایا میں سر سجدے دے اندر رکھ دیتا پھر جبریل نے عرض کی تھی رب فاطمہ نل بھی پیار کردہ ہے پھر جبریل نے عرض کی تھی رب امام حسن و حسین نل بھی پیار کردہ ہے امام الانبیاء فرمان دے رہے میں اپنا سر سجدے دے اندر رکھ چھڑے آئے حضرت علی المرتضیٰ فرمان دے رہے ابو بکر میں اس بندے تو کبھی اگے لنگ جاؤں جیدے بارے اللہ دے حبیب نے فرمایا ہے ساری کائنات دے مومنہ دا ایمان کٹھا کیتا جائے انہوں ایک پلڑے دے اندر رکھیا جائے اور پھر بھی دوسرے پلڑے دے اندر ابو بکر دا ایمان رکھیا جائے ساری کائنات دے مومنہ نالوں وزنی ایمان میرے ابو بکر دا ہے انہاں دی آپس دے اندر تے اے پیار ہے اے دو میں آپس دے اندر ایک دوے دیاں شانہ و بیان کر دیں مصطفیٰ کریم دے در اقدس تے کھڑے ہو کے ایک دوے دیاں شانہ و بیان کر دیں حضرت ابو بکر پاک فرمان دے علی میں اس بندے تو کی میں سبقت لے جاؤں جے دے بارے رب ارشاد فرماوے جے دے خاندان دے بارے رب ارشاد فرماوے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حضرت علی پاک فرمان دینے ابو بکر میں او دے تو اگے کی میں نکل جاؤں جے دے بارے رب ارشاد فرماوے والذی جاء بالصدق وصدق
बिही उलाइका हुमुल मुत्तकून। हजरत अली पाक फरमाते ने रब ने इरशाद फरमाया मेरे महबूब की जात होवे जिहड़ी सच लैके आई, सिद्दीक की जात होवे जिन्हें उस सच की तस्दीक की थी। अच्छा ये दोवें जातां, दोवें शख्सियात, दोवें नबी दे सहाबी, दोवें नबी दे यार, एक मेरे नबी दा सुसर है, दूजा मेरे नबी दा दामाद है। आपस के अंदर एक दूसरे दी शानां बयान करते हैं। ये फैसला किवें होया है? आसमाना ते रब दे फरिश्ते भी वेंदे ने पे, रब आप भी वेंदा है पिया, जिबरील भी वेंदा है पिया। तुसीं उच्ची सुभान अल्लाह। जिबरील दा दिल कीता अल्लाह मैनू हुक्म देवे मैं सोने दी बारगाह विच जावां, मैनू हुक्म देवे ते मैं सोने दी बारगाह विच जावां। ये एडा सोहना मुकालमा पे होंदा है ते जिबरील सिदरा ते बह के वेंदा रहे, जिबरील कोलों नहीं होंदा। मेरा दिल करता है मैं जाके सुन के आवा, ये सोहने गल्लां पे करते ने मैं जाके सुन के आवा। और रब ने फैसला करवाना सी ते रब होवे जिहदे फैसले कोई टालदा नहीं, जिहदा हुक्म आ जाए ते हर एक नूं मनना पैंदा। कोई इनकार है? उच्ची बोलो, कोई इनकार है? कोई इनकार है? ते रब ने फैसला भी महबूब दी जुबानी च करवाया। मेरे नबी दी जुबान साडे वास्ते कुरान। ये हुण मेरा रब फैसला करवान लगा ना। हज़रत कर आसमाना तो जिबरील नो अपने नबी दी बारगाह विच भेजिया। जिबरील पहले ही तैयार है। अर्ज की हुक्म रब्बे जलील, फरमाया जा मेरे सोने दी बारगाह विच चला जा, मेरे महबूब नू कह दे इन्हां दोनां दा फैसला फरमा छड्डे। हज़रत वकार जिबरील मेरे नबी दी बारगाह विच आ गए। आके अर्ज करदे ने सोना अली ते सिद्दीक, दोवें सिद्दीक, दोवें सच्चे ने, दोवें सिद्दीक एक दूजे दियां शानां बयान करते ने। रब भी फखर पिया करता है, रब दे फरिश्ते भी फखर पिया करते हैं। सोना रब चाहता है मा दल्ला साहिबुकुम वमा गवा वमा यंतिकु अनिल हवा इन हुवा इल्ला वह्युन यूहा। सोनिया अपने लब खोल दे, इन्हां दा फैसला फरमा दे। ताइयों की असीं अर्ज करने मेरे नबी दी जुबान साडे वा। ये बड़ा पुराना शेर है ते बड़ी पुरानी नात है। मैनू लगता मेरी उम्र अजे कोई 7-8 साल सी ते मैं उदों दी सुनन लगा ते उहदे तो पहले दी नात है। ते ऐन मुमकिन ही नहीं तुहाडे विचों किसे ना आउंदी होवे। सारिआं नूं आउंदी है, सारिआं नूं आउंदी ना। ते एक क्यों ना असीं आप पढ़ के ते अपना ईमान पुख्ता कर लईए। उम्मीद करना तुहाडे विचों हर बंदा मेरे नाल सरकार दी नात जरूर पढ़ेगा। जे दोवें हथ बुलंद कर लो तो तुहाडी मेहरबानी है। साडे नबी दी जुबान साडे ना सीने दा जोर ला के रज करो। साडे नबी दी जुबान साडे, इन्हां हत्थां नूं बुलंद कर लो। कल कयामत वाले दिन इन्हां ने गवाहियां देनियां ने। साडे नबी दी जुबान साडे, साडे नबी दी जुबान साडे वास्ते कुरान। साडे नबी दी जुबान साडे वास्ते कुरान। किसे होर दा बयान चंगा लगदा ही नहीं, किसे होर दा बयान चंगा। मेरे नबी दी जुबान साडे वास्ते
کسے ہور دا بیان چنگا حضرت وقار جبریل بھی حجرے دے اندر کھڑے ہو کے ویکھنا چاہتے نے مصطفیٰ کی فیصلہ کر دے نے جدو سرکار باہر آئے نے یہ دونوں صحابی کھڑے ہوئے نے صدیق بھی کھڑے نے علی بھی کھڑے نے میرے آقا نے فرمایا اے علی ابو بکر یہ ساری کائنات دے سمندر سیاہی بن جان اینا ساریاں دی سیاہی بنا لئی جائے کائنات دے سارے درختان دی قلم بنا لئی جائے کائنات دے سارے لوگ بڑیاں شانہ لکھنیاں شروع کر دین کلمہ مک سکدیاں نے سینہ تھرے تے سبحان اللہ ضرور آکھے آجے کلمہ مک سکدیاں نے سیاہیاں مک سکدیاں نے پر نہ میرے صدیق دی شان مک سکدی ہے نہ میرے علی دی شان مک سکدی ہے نہ میرے صدیق دی شان مک سکدی ہے تے نہ ہی اچھی نہ ہی علی پاک دی کیوں ساڑھے وس دی گل نہیں انہاں دیاں شانہ بیان کریے اور ساڑھے وس دی گل نہیں انہاں دیاں شانہ بیان کریے آخری گل سنو لوکی آندے نے نا اسی مومن تے منافق دی پہچان کرنی ہوئے علی دا نعرہ لائیے ایسی یہ پہچان کر لینے ہاں شفا شریف دے اندر موجود ہے یہ تو سب پہلے نہیں سنیا ہونا شفا شریف دے اندر موجود ہے جیسے آبا فرماندے نے نا اسی مومن تے منافق لبنا ہوندہ سی تے نعرہ علی دا لائی دا سی جے اسی مومن تے کافر دی پہچان کرنی ہوندی سی نعرہ صدیق دا لائی دا سی نعرہ صدیق دا لائی دا سی صدیق دے نا تے آج بھی جے دا چہرہ کھل جائے سمجھنا اپنا ہے تے جے دا چہرہ مرجا جائے 10 لعنتاں پا کے آکھیا جے اپنا نہیں کیوں اپنا ہوئے یہ جڑا صدیق دے نعرے لان والا ہوئے اچھی بولو جڑا صدیق پاک دے نعرے لان والا ہوئے اسی عرض ہی کرانگے شاہ جی بڑے ادب دے نال تسی وڈے ہو ساڑھے تو اڈا ادب ساڑھے تے لازمی ہے پر اسی اونا سیدان دا ادب نہیں کر دے جڑے مصطفیٰ دے صحابہ دے گستاخ ہونگے حضرات وقار اسی او دا ادب کرانگے ذات دا پامے موچی ہے ذات دا پامے مراسی ہے پر میرے نبی پاک دے صحابہ دے منن والا ہے نبی پاک دی اہل بیت دا منن والا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ازواج دا ادب کرنا والا ہے مصطفیٰ دیاں نسبتاں دا حیا کرن والا ہے اللہ دی سو اسی انہوں اپنے سر دا تاج بناواں گے صحابہ وچوں کسے ایک صحابی دا گستاخ ہویا پامے سید ہوئے ککھ نہیں لگدا ساڈا اے بات ذہن وچ رکھیا جی دور بڑا عجیب ہے اے اہل بیت دے نام تے سارا کچھ لٹیا جا رہا ہے اہل بیت دے نام تے سارا کچھ لٹیا جا رہا ہے لیکن اہل بیت نے درس نہیں دیتا کہ صحابہ نال نفرت کرے آجے صحابہ نے درس نہیں دیتا کہ اہل بیت نال نفرت کرے آجے انہاں دونوں آپس دے اندر پیار کیتا ہے جی آنکھوں تے ایک گل اور سناوا گل اگلی بھی بڑی چاس سالی ہے حضرت ابو بکر پاک ایدوں باز تھوڑی کاٹا ہوں دی یار ابو بکر پاک گلی چاہ رہے نے اگو علی پاک آ رہے نے ادھروں ابو بکر ادھوں علی راہ دے اندر نا دوہاں دی ملاقات ہو گئی صدیق اکبر نے علی پاک نو ویکھ کے مسکرانا شروع کر دیتا چس لینی پوری اس گل دی صدیق اکبر نے علی پاک نو ویکھ کے مسکرانا شروع کر دیتا علی پاک نیڑے آ کے اندے نے ابو بکر خیر ہے سبحان اللہ ابو بکر خیر ہے آج مینوں ویکھ کے مسکرائی جانا ہے صدیق اکبر پاک فرماندے نے میں مصطفیٰ دی زبان سے سنے ہیں گل میں ہولی کرنی جنہوں سمجھ آ جائے بولے سبحان اللہ آپ فرماندے نے میں مصطفیٰ دی زبان سے سنے ہیں کل قیامت والے دن جنت دیاں ٹکٹاں علی تقسیم کرے گا کل قیامت والے دن جنت دیاں ٹکٹاں کون تقسیم کرے گا
اگلی گل بھی بڑی مزیدار ہے، علی پاک نے کی کرنا جنت دیاں تے ہر نشئی بھنگی چرسی نو علی پاک نے ٹکٹ بھی نہیں دینی، علی پاک نے ہر ایک نو ٹکٹ نہیں دینی۔ جدو ابو بکر پاک نے گل کی نا علی پاک بھی مسکران لگ پہ، علی پاک بھی مسکرائے۔ حضرت ابو بکر پاک نے پوچھا تسی کیوں با مسکراندے ہو؟ فرمایا ابو بکر جے تو سرکار کو یہ سن کے آیا نا میں جنت دیاں ٹکٹاں دینیاں نے تے سرکار نے مینوں اے بھی آکھیا ہے جے دے دل وچ میرے ابو بکر تے عمر دا پیار نہ ہویا انہوں جنت دی ٹکٹ نہیں دینی، جے دے دل وچ ابو بکر تے عمر دا پیار نہ ہویا انہوں جنت دی ٹکٹ نہیں دینی۔ وجہ کی ہے جڑا ابو بکر نال پیار کرے عمر نال پیار کرے علی بھی ٹکٹ انہوں ہی عطا کرے گا۔ حضرت علی پاک دی بارگاہ وچ ایک بنی ہاشم دا نوجوان آ گیا، آ کے عرض کرنے لگا حضور تسی ہمیشہ خطبے دے اندر دعائے کر دے ہو رب العالمین مینوں خلفائے راشدین دی طرح ہدایت عطا فرمائی، مینوں انہاں دے فیصلیاں تے ثابت قدم رکھی۔ اے تہاڈی نظر وچ خلفائے راشدین کون نے؟ جے اچھی آنکھوں تے میں دساں علی پاک دا پھر عقیدہ کی ہے کیوں؟ اے اسی قصیدے بھی پڑھنے ہاں تے علی دے عقیدے بھی پڑھنے ہاں۔ علی پاک پہ دس دے نے جدو اس بندے نے پوچھا نا کہ تہاڈی نظر خلفائے راشدین کون نے، اور علی پاک نے جڑا جواب دیتا سنیاں دے سینے ٹھر جان گے۔ حضرت علی المرتضیٰ فرماندے نے فقال ابو بکر او عمر، حضرت علی پاک نے جڑا جواب دیتا تیرا میرا سینہ ٹھر جائے گا، سینے ٹھنڈ پہ جائے گی۔ علی دا عقیدہ کی ہے، علی اپنے منن والےاں نوں کیڑا عقیدہ پہ دسدے نے۔ علی المرتضیٰ فرمان لگے خلفائے راشدین تو مراد حضرت ابو بکر دی ذات ہے، حضرت عمر دی ذات ہے۔ نال علی پاک نے فرمایا امام الہدا، ابو بکر ہدایت دا امام ہے، عمر ہدایت دا امام ہے۔ اج لوگ کی آندے نے علی حق دا امام ہے، علی حق دا امام ہے، اسی آنے ہاں سانو قبول ہے، اسی بھی آنے ہاں جے علی پاک حق دے امام نے پھر علی دستا پہ ابو بکر ہدایت دا امام ہے، پھر علی دستا پہ عمر ہدایت دا امام ہے۔ اے علی پاک ہی پہ دس دینے تے حضرات تیری وقار اسی قصیدے بھی پڑھنے ہیں تے عقیدے بھی پڑھنے ہیں۔ کیوں نہ باوازے بلند ایک باری پھر اپنا عقیدہ تے قصیدہ ایکو کریے تے اجازت کریے پڑھنا قصیدہ حق دے، جنہیں تسی بیٹھے ہو نا ہر ایک دی آواز آنی چاہیے پڑھنا قصیدہ حق دے۔ قاری صاحب تہاڈی آواز ہونی چاہیے تو تے مرشداں کول ہو کے آئے ہو پڑھنا قصیدہ حق دے، پڑھنا قصیدہ حق دے، سارے مل کے لگاؤ نعرہ علی دا، پڑھنا قصیدہ حق دے، سارے پڑھو پڑھنا قصیدہ حق دے۔ جے میں بیمار ہو کے زور پہ لانا تو تسی تندرست ہو پڑھنا قصیدہ حق دے، مننا عقیدہ حق دے، سینے دا زور لانا مننا عقیدہ حق دے۔ میرے پیر علی دا فرمان ہے جڑا مینوں انہاں شیخین تو افضل منے انہوں 80 کوڑے ماراں گا، مننا عقیدہ حق دے، مننا عقیدہ حق دے، مننا عقیدہ حق دے، ولی دا سارے
اللہ رب العالمین سانو علی علی کرن دی بھی توفیق دے تے علی دیاں منن دیاں بھی توفیق عطا فرمائے اللہ رب العالمین سانو اپنے پیاریاں دی نسبتاں دا حیا کرن دی انہاں دا ادب کرن دی توفیق عطا فرمائے جو کوئی سنیا اللہ اس تے عمل دی توفیق عطا فرمائے